کچھ بے ادب لوگ کہندے نے حج مکمل مکہ شریف دے اندر ہوندا ہے، لہذا حج کرن تو بعد مدینہ شریف جان دی کوئی حاجت نہیں، کوئی لوڑ نہیں۔ لیکن عاشقان رسول دا عقیدہ اے وے کہ مدینہ شریف جانا ضروری ہے، اور نال اے بھی ساڈا عقیدہ ہے کہ حج بلا شبہ مکے وچ ہی ہوندا ہے تے مکمل ہوندا ہے، لیکن قبولیت دی مہر مدینہ شریف اندر مصطفیٰ دے قدماں چ جا کے ثبت ہوندی ہے۔ حضرات ساڈا یہ عقیدہ ہے کہ حج کرو، حج کر کے پھر مدینہ شریف جاؤ، تے اسی یہ عقیدہ کولوں نہیں کڑیا۔ آؤ سرکار سید ابرار احمد مختار نبیاں دے سردار کائنات دے تاجدار دا فرمان خوشبودار سماعت فرماؤ۔ امام اجل امام احمد ابن حسین البیہقی رحمت اللہ تعالی علیہ دی کتاب شعب ایمان وچ اے حدیث پاک موجود ہے۔ حدیث سن کے تے تساں مٹھا جیا بولنا ہے، پر حدیث سنن تو پہلا ہی ایک باری مٹھا جیا بول کے کہہ چھڈو سبحان اللہ۔ حضرات گرامی توجہ تے پیار نال پیارے مصطفیٰ کریم علیہ السلام دے پیارے پیارے لفظ سماعتاں وچ محفوظ کرنا تے محظوظ ہون تو بغیر اٹھ کے نہ جانا۔ عن عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وسلم من حج فزار قبری بعد وفاتی کان کمن زارنی فی حیاتی او کما قال علیہ السلام۔ نبیاں دے شہنشاہ ارشاد فرماندے نے لوگو من حجا جنہیں حج کیتا فزار قبری بعد وفاتی، یعنی میری وفات تو بعد حج کیتا، حج کرن تو بعد پھر میری قبر دی زیارت واسطے آیا، فرمایا انجے سمجھو کانک من زارنی فی حیاتی، کہ جے میں میری ظاہری حیات اندر میری دید دا جام آکے پی گیا ہے۔ ایسے واسطے حضرات گرامی اعلیٰ حضرت مجدد دین و ملت امام اہل سنت امام مولانا احمد رضا خان فاضل بریلوی قدس سرہ العزیز جھوم کے کہندے نے حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو، حاجیو شاہ کا کہ حاجیوں آؤ شہنشاہ کا روضہ دیکھو، کعبہ تو دیکھ چکے کعبے کا کعبہ دیکھو، بولو کعبہ تو دیکھ چکے کعبے، ایک باری پھر کعبہ تو کعبے کا کعبہ، اور غور سے سن تو رضا آواز آتی ہے صدا، غور سے سن تو رضا کعبہ سے آتی ہے صدا، میری آنکھوں سے میرے پیارے کا روضہ دیکھو، بولو میری آنکھ۔
دیکھو میری آنکھوں سے میرے پیارے حضرات گرامی آؤ ذرا مدینہ شریف کی شان سننا ایک شان مدینہ ہوے جڑے خطیب بیان کر دینے ایک شان مدینہ ہوے جڑی ادیب بیان کر دینے ایک شان مدینہ ہوے جڑی علماء بیان کر دینے ایک شان مدینہ ہوے جڑی فضلاء بیان کر دینے ایک شان مدینہ ہوے جڑی مفسرین تے محدثین بیان کر دینے پر میں تواڈے سامنے او شان مدینہ پڑھن لگا وا جڑی مدینے والے دی زبان نے پڑھی ہے میں او شان مدینہ پڑھن لگا وا جڑی مدینے والے آقا دی زبان پر نور وچوں پڑھی گئی ہے آؤ حضرات گرامی توجہ تے انہماک نال سرکار دا فرمان خوشبودار سماعت فرمانا امام اجل امام سلیمان بن احمد الطبرانی رحمت اللہ تعالی علیہ دی المعجم الاوسط کے اندر اے حدیث موجود ہے عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبي صلى الله عليه وسلم المدينة قبة الإسلام ودار الإيمان وأرض الهجرة ومثوى الحرام والحلال أو كما قال عليه السلام حضرات گرامی تاجدار کشور رسالت فرماندے نے لوگو آؤ سنو مدینہ شریف دی شان فرمایا المدینہ قبۃ الاسلام لوگو مدینہ اسلام دا مرکز محور جے ودار الایمان فرمایا میری سکونت گاہ اے میرا دیش میرا مسکن میرا سونا شہر مدینہ المنورہ ایک ایمان دا دار یعنی گھر وے اگلا جملہ سنی وارض الہجرہ فرمایا مدینہ شریف سرزمین ہجرت کی مطلب ہے یو زمین جدے ول ایمان والیاں دا دل کھچ دائے یو زمین جدے ول مؤمنین و مؤمنات دا دل کر دائے اسی ہجرت کر جائیے یا پھر ایو زمین جیدے والے ہجرت کرن دا حکم اپنے یار نو پروردگار نے خود دیتا ہے اللہ نے اپنے محبوب نو خود حکم دیتا ہے قرآن کریم دے اندر وَقُلْ رَبِّ يَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَصِيرًا سرکار دا جملہ سننا چوتھا جملہ میرے نبی کریم علیہ السلام نے مدینہ شریف دی شان اپنی زبان وچوں بیان کی تھی فرمایا لوگوں کی پوچھ دیو مدینہ شریف دیا عظمتاں عزتاں منزلتاں تشانہ مثوى الحرام والحلال فرمایا اے مدینہ او شہر ہے جدے اندر آ کے مومنانو حرام تے حلال دا وقت کرن دا چج آ جاندا ہے حرام تے حلال دی تمیز آ جاندی ہے حضرات تو سنگور کیتا حدیث دے درج دے نبیاں دے شہنشاہ نے اس حدیث پاک دے اندر مدینہ شریف نو اسلام دا مرکز و محور ایمان دا گھر فرمایا ہے اس واسطے تے رہ کے مسلمانہ دے دل مدینے والنو کھچ دے چلے جاندے نے حضرات گرامی کہ ہر مسلمان مدینے نو یاد کر کے ٹھنڈیاں ساواں پلیندا ہے تے پھر رو کے کہندا ہے نہ مرنا یاد آتا ہے نہ جینا یاد آتا ہے نہ جینا آج انتظامیہ دا بھی کوئی قصور نہیں آج کاری صاحب دے ساؤنڈ چلان دا بھی کوئی قصور نہیں آج پیڑ پہ گیا ہے میں دے تسا ساؤنڈ دی کمی نو پورا کرنا ہے رل کے تے دکھنا ہے ذکر محمد مصطفیٰ تے ذکر شہر مصطفیٰ اور اس سپیکران تے ساؤنڈ سسٹمان دا محتاج نہیں آؤ ذرا ڈر کے بولیے محمد پورا گونج جاوے نمبر نہ یاد آتا ہے نہ جینا یاد آتا ہے نہ جینا اللہ دی قسم کنا تک راضی توبے والے ہو تواڈے تے میرا مان تسی میری عزت تسی میرا وقار نمبر نہ یاد آتا ہے
فضا گونج جاوے محمد یا مدینہ تا ہے مدینہ. دل کر گئے ساری تقریر کا ٹائم اتنے مکا دینا. محمد یاد آتے ہیں مدینہ یاد آتا ہے مدینہ. حضرات گرامی مدینہ شریف نو امتیاں دے سینیاں وچ جڑا مدینہ شریف دا پیار ہے امتیاں نو یہ پیار کتھوں ملیا ہے؟ کائنات دے والی کولوں ملیا. جس طرح باپ کولوں بیٹیاں نو کچھ عادتاں مل جاندیاں نے اسی طرح نبی کولوں امتیاں نو میں کچھ عادتاں مل جاندیاں نے. اللہ دی عزت و توقیر دی قسم ہے اے مدینہ شریف نال پیار امتیاں نو گناہگاراں نو سرکار دے غلاماں نو نبیاں دے امام کولوں ملیا ہے. میں گل کولوں نہیں کردا آتے نو میں دساں سرکار نے مدینے نال پیار کیتا. سرکار نو جدوں ویکھیے سرکار ہاتھ اٹھا کے مدینہ شہر واسطے دعا منگدے نظر آؤندے نے. دعاواں پیاریاں واسطے کیتیاں جاندیاں نے اور دعاواں محبوباں واسطے منگیاں جاندیاں نے. میں فار ایگزامپل ایک حدیث مبارکہ عرض کر دینا وا. صحیح مسلم شریف اندر حدیث موجود ہے. عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال کان الناس او اول السمرة جاءوا به الى النبي صلی اللہ علیہ وسلم فاذا اخذه فقال اللهم بارك لنا في ثمرنا وبارك لنا في مدينتنا وبارك لنا في ساعنا وبارك لنا في مدنا. اللهم إن إبراهيم عليه السلام خليلك ونبيك وأنا عبدك ونبيك وأنه دعاك لمكة وأنا أدعوك للمدينة بمثل ما دعاك ومثله معه. ثم قال يدعو أصغر وليد له فيؤتيه ذلك الثمر أو كما قال. حضرات گرامی ہن توجہ تے پیار نال ترجمہ سماعت کرنا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے کان الناس اذا رأوا اول الثمرة مدینے دے کساناں نے مدینے دے زمینداراں نے جب ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں چلنیاں پھلاں دے پکن دا موسم آنا اپنے باغاں دے درختاں دیاں ٹہنیاں اُتے چولے چولدے ہوئے پکے پھل ویکھنے. جدوں زمیندار نے پہلا پھل ویکھنا ادب نال توڑنا بارگاہ نبوت وچ لے آ کے پیش کر بارگاہ نبوی وچ لے آ کے پیش کر دینا. لائک اے گفٹ نبیاں دے سردار دی بارگاہ چ بطور تحفہ بطور ہدیہ پیش کر دینا. لفظاں تے غور کری نبیاں دے سردار نے فائدہ اخذہ جدوں پھل نو پکڑ لینا پھل نو پکڑ کے میرے نبی نے میٹھے جے بول بول کے ہاتھ دعا واسطے چک دینے. سرکار نے اللہ دی بارگاہ چ دعا منگنی اللہم بارک لنا فی ثمرنا. اے اللہ ساڈے پھلاں وچ برکتاں عطا فرما. اللہم بارک لنا فی مدینتنا اے اللہ ساڈے شہر وچ ساڈے مدینہ المنورہ وچ برکتاں دا نزول فرما. وبارک لنا فی ساعنا وبارک لنا فی مدنا. اے اللہ ساڈے سا اور مد اے عرب شریف دے غلہ ناپن اور تولن والے پیمانے نے. اے اللہ ساڈے غلہ ناپن اور تولن والے پیمانیاں وچ برکتاں فرما. حضرات یاد رکھیو میں اے حدیث پاک اتھوں پڑھنی لیکن اس حدیث پاک دے اندر میں کچھ گلاں کرنا چاہنا. حضرات سرکار نے ایک دعا منگی تے حضور دا دعا منگنا کوئی چھوٹا جی عمل نہیں. ایک کوئی نکی جی عزت نہیں, کوئی چھوٹا جی شرف نہیں. کتنا بڑا شرف ہے. سرکار دی دعا منہ نکل دیاں قبول ہو جاندی ہے اور سرکار نو اپنی دعا تے بھروسہ امت نو اپنے نبی دی دعا تے بھروسہ.
حضرات میں جڑی یہ گل کرن لگا بڑی مزیدار تے دلچسپ گل ہے، دلچسپی نال سنو گے تے انشاءاللہ لطف نال ہم کنار ہون تو بغیر نہیں رہو گے۔ امام نور الدین الہیثمی رحمت اللہ تعالی علیہ آپ دی کتاب ہے مجمع الزوائد و منبع الفوائد، دار الفکر بیروت تو ایک کتاب 10 جلداں وچ چھپی ہوئی ہے۔ اس کتاب دی جلد نمبر 3 صفحہ نمبر 305 اور صفحہ نمبر 306 تے یہ لفظ موجود نے جڑے میں پڑھ کے سنان لگا۔ خلیفہ دوم برحق حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے ایک واری مدینہ شریف وچ قحط پہ گیا کہ مہنگائی ود گئی، مہنگائی نقطہ عروج تے پہنچ گئی۔ اے جڑی گل سنان لگا بڑی پیاری، اللہ سانو اس گل تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اور جڑی آؤٹ آف کنٹرول مہنگائی ہے جن نے ساڈی غریباں دا ساڈے ملک دے کساناں تے غریباں دا مزدوراں دا لک توڑ کے رکھ دیتا ہے، اللہ کریم ساڈے حال تے مہنگائی دی موت وچ اللہ کریم ساڈے احوال تے اپنا خصوصی لطف کرم اور رحمتاں دا نزول فرمائے۔ حضرات مہنگائی ود گئی مدینہ شریف دے اندر، ہن نبیاں دے سردار نے اپنے صحابہ نو اکٹھا کیتا تے واز کیتا، واز دے جملیاں تے غور کرنا، فرمایا اسبرو صحابہ صبر کریو، مدینے وچ آن والی تنگی تے تنگ دستی تے صبر کولوں کم لیو، وَأَبْشِرُوا أَنِّي قَدْ بَارَكْتُ فِي سَاعِكُمْ وَمُدِّكُمْ، نالے بھروسہ رکھیو کیونکہ تحقیق میں تواڈے سا اور مد یعنی غلہ ناپن اور تولن والے پیمانیاں وچ برکت دی دعا مانگ دتی جے۔ ہن اگلا جملہ سماعت کرنا، نبیاں دے تاجدار نے مسکرا کے فرمایا صحابہ کلوا ولا تتفرقوا، تسی کھایا کرو رج کے کھایا کرو پر متفرق ہو کے نہ کھایا کرو، بکھرے بکھرے ہو کے نہ کھایا کرو، اکٹھے بیٹھ کے کھایا کرو۔ آقا اکٹھے بیٹھ کے کھان دا فائدہ کی ہوئے گا؟ اللہ سانو اس حدیث دے عمل دی توفیق عطا فرمائے۔ توجہ نال سنیو، اے دعوت اسلامی والے ایویں نہیں کہندے کہ 10 بندیاں دا 8 بندیاں دا حلقہ بنا لو تے کنالی وچ پا کے سالن رکھ دیندے نے، اے دے پیچھے ایک حقیقت ہے۔ آؤ سنو حضرات، تساں ماڈرن ہو گئے، میں ماڈرن ہو گیا، اساں کھلو کے کھان نو عزت سمجھ لیا، اساں چنگا 2-4 کلو کھانا ایک بندے دے سامنے رکھ کے کھوانا اساں اپنے واسطے عزت سمجھ لیا، اساں بکریاں بوتلاں بکریاں حضرات ڈشاں ایک بندے دے سامنے رکھنیاں اساں فیشن بنا لیا۔ آؤ مصطفیٰ کریم دا فرمان سنیو، فرمایا مدینے والے اکٹھے بیٹھ کے کھایا کرو۔ آقا فائدہ کی ہوئے گا؟ تڑکنا روک کے جملہ سنی، فرمایا کہ دا فائدہ یہ ہوئے گا فَإِنَّ طَعَامَ الْوَاحِدِ يَكْفِي الْإِثْنَيْنِ، ایک بندے دا کھانا 2 بندیاں واسطے کافی ہوئے گا۔ حضرات گرامی اگلا جملہ کمال جملہ، فرمایا بَطَعَامَ الْإِثْنَيْنِ يَكْفِي الْأَرْبَعَ، 2 بندیاں دا کھانا 4 واسطے کافی ہوئے۔ فرمایا بَطَعَامَ الْأَرْبَعَةِ، تے 4 بندیاں دا کھانا يَكْفِي الْخَمْسَةِ وَالسِّتَّةِ، 5 بندیاں واسطے کافی ہوئے گا۔ فرمایا صحابہ ان البرکت فی الجماع، بے شک برکت کٹھے کھان وچ جے۔ تجربہ کر کے ویکھ لو حضرات، کسی دن کو مہمان بلاؤ یا گھر چی کھانا شام نو کھاؤ نا اج جی تے اکٹھے بیٹھ کے پورا خاندان اکٹھے بیٹھ کے کھانا کھایو، انشاءاللہ سرکار دی حدیث تے مان کر کے پیا کہنا، اگر 1 کلو سبزی یا 1 کلو گوشت تواڈی فیملی کھاندی ہے، تساں کنالی وچ پرات وچ کٹھا سالن ڈال کے کٹھیاں روٹیاں دے ٹکڑے کر کے رکھو، روٹی کھاؤ، انشاءاللہ رج کے سارے اٹھ جاؤ گے، ہانڈی چ پھر سالن باقی ہوئے گا۔ سرکارہ نے ارشاد فرمایا صحابہ جن نے صبر کیتا مدینہ شریف دے اندر آن والی مصیبت اور بلا تے مدینے دی سرزمین تے رہندیاں ہویاں جن نے دکھ چلے سینے تے صبر کیتا، شور نہ کیتا، واویلا نہ کیتا، ٹولرنس اور تحمل دا پیمانہ لبریز نہ ہون دیتا، فرمایا پھر سنو میں ضمانت دینا کنت لہو شفیعہ،
بشہیدا یوم القیامہ قیامت دے دن اودا گواہ بھی میں ہوواں گا اودی شفاعت دا ذمہ بھی میں لے لواں گا فرمایا نالے لوگو جیڑا بندہ مدینے دیاں مصیبتاں تو گھبرا کے دوڑ جائے اللہ اس چیز تے قادر ہے کہ اودے نالوں بہتر بندہ اللہ مدینے وچ لے آوے حضرات سمجھ آ رہی ہے گل دی سرکار نے ارشاد فرمایا من اراد بسوء تے جیڑا بندہ مدینہ یا اہل مدینہ اہالیان مدینہ نال برائی دا ارادہ کرے عذابہ اللہ کما یذوب الملح فی الماء سرکار نے فرمایا اللہ اس بندے نو انج پگھلا دے گا جویں پانی وچ لون نمک کھر جاندا ہے استغفر اللہ اللہ سانو مدینے شریف دے وچ مصیبتاں تے صبر کرن دی توفیق عطا فرمائے اور سانو مدینے وچ مدفن عطا فرمائے ایک آواز نال آمین کہہ دیو حضرات گرامی پتہ کی چلے نبیاں دے سردار نے مدینہ شریف واسطے برکتاں دی دعا کیتی ہے تے سرکار دو عالم علیہ السلام دی دعا منہوں نکل دیاں قبول ہو جاندی ہے ہن ویکھو اللہ کریم جل شانہ نے مدینے نو کتنیاں برکتاں عطا کیتیاں پھلاں دی برکت ایک پاسے کھانے دی برکت ایک پاسے درختاں چ برکت ایک پاسے آبادی پاپولیشن دی برکت ایک پاسے اوے اللہ کریم نے دعائے مصطفیٰ دا صدقہ مدینے دی دھرتی دی اگن والی خاک وچ بھی برکتاں رکھ چھوڑیاں میں گل کولو نہیں پیا کردا میں حوالہ پیش کرا تے گل سناواں انشاءاللہ محظوظ ہون تو بغیر نہیں رہے گا امام ابن اثیر الجزری علیہ الرحمہ دی کتاب جامع الاصول فی احادیث الرسول ایک کتاب حضرات گرامی بیروت تو چھپی ہوئی ہے 12 جلداں دے اندر اس کتاب دی جلد نمبر 9 صفحہ نمبر 334 تے اے روایت موجود ہے نبیاں دے سردار جدوں غزوہ تبوک واسطے تشریف لے گئے تبوک تو سرکار واپس آئے مدینہ شریف دے او باشندے جنہاں نو حضور مدینے وچ چھوڑ کے گئے سن عذر شرعی دی بنیاد تے حضرات گرامی انہاں نو جدوں اطلاع ملی سرکار واپس آ گئے نے سارے لوگ اپنے گھراں نو چھڈ کے مدینہ شریف دی بستی تو باہر آ گئے حضور دا استقبال کردے نے دوڑدے نے ایک دوسرے دے اگے بجن دی کوشش کردے نے حضور دیاں لیل والیاں کالیاں کالیاں زلفاں دوروں تک کے کہندے نے او ویکھو آ گیا سونا مدینے والا آ گیا لو آ گیا اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے آ گیا سونا ظلمتاں نسیاں نے رحمتاں وسیاں نے ظلمتاں نسیاں نے رحمتاں وسیاں نے ابر کرم ویکھو ہر پاس چھا گیا آ گیا گیا لو آ گیا سونا مدینے حضرات ہن حوالہ تساں سن لیا توجہ نال گل سننا ایمان تازہ ہو جائے گا نبیاں دے سردار تشریف لے آئے نے صحابہ کرام نے اگے ود کے استقبال کیتا ہے ایک دوسرے تو اگے ود کے سرکار دے روبرو ہون دی کوشش کر رہے نے جدوں حضرات صحابہ کرام دوڑے قدم تیز تیز وجے مدینے دی دھرتی اٹھے اٹھی خاک مدینہ غبار مدینہ صحابہ کرام نے اپنے منہاں تے کپڑے لے لے کچھ بندیاں جدو نبیاں دے سردار نے دیکھیا میرے نبی نے فرمایا صحابہ اپنے منہاں تو کپڑے پرے کر لاؤ آقا مٹی پیڑ دیئے فرمایا لوگوں اے عام مٹی نہیں جے ان فی خباریہا شفاء من کل دائن لوگوں لاجوردی فلک دے پالن ہار رب کبریائی کبریائی دی قسم میرے سونے رب نے میرے مدینے دی اڑن والی خاک اندر ہر بیماری دی شفا رکھ چھڑی ہے
حضرات گرامی مدینہ شریف دی اٹھن والی غبار دے اندر بھی اللہ نے شفاواں رکھ دتیاں نے اسی واسطے حضرات مدینہ شریف دا پہلا نام سی یثرب یثرب دا معنی نحوستاں دا گھر بیماریاں دا گھر لیکن جدوں سرکار آئے اے دا نام بدل دیتا المدینہ المنورہ رکھ دیتا حضرات گرامی امام اجل امام شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب جذب القلوب الی دار المحبوب دے اندر لکھ دینے جیڑا بندہ ہون مدینہ شریف نو یثرب کرے او دا کفارہ اے 10 واری مدینہ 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 بلکہ حضرات گرامی صاحب خلاصۃ الوفا نے حدیث نقل کی دی ہے میرے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا لوگ ایس شہر نو یثرب کہندے سن میں آیا وہاں اے شہر مدینہ المنورہ ہو گیا ہے لوگوں انہوں ہن یثرب نہ کہنا جڑا بندہ یثرب کرے انہوں چاہیے توبہ کرے حضرات گرامی تائیں تے پھر اسی کہنے جن کے آنے سے یثرب مدینہ بنا جن کے ایک آواز نال تے بلند آواز نال جن کے آنے سے یثرب مدینہ بنا جی جن کے آنے کہ جن کے آنے سے یثرب مدینہ بنا جن کے آنے سے یثرب مدینہ بنا ان کے قدموں کی برکت پہ بولو مصطفیٰ آواز کا لیول تھوڑا کٹ گیا ہے تھوڑا جہا بتاؤ یار شمع بزم ہدایت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ شمع بزم ہدایت حضرات گرامی کتنیاں برکتاں اللہ کریم نے مدینہ شریف نو عطا کیتیاں بس میں ایک حدیث پاک پڑھ کے دوبارہ اسی حدیث والا ہونے لگا ہوں حضرات گرامی ویسے تھی اتنیاں برکتاں اللہ کریم نے مدینہ شریف نو عطا کیتیاں نے بندہ گنن لگے عطا تو شمار مک جاویں بندے دے سا مک جاون مدینے دیاں برکات نہ مکن آؤ توجہ تے پیار نال حدیث مصطفیٰ سماعت فرمانا امام اجل امام علامہ ذکی الدین المنذری رحمت اللہ تعالی علیہ دی مشہور زمانہ کتاب مجموع احادیث الترغیب والترہیب دے اندر حدیث پاک موجود ہے عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم من صلی فی مسجدی 40 صلاة لا تفوته صلاة كتبت له براءة من النفاق وبراءة من النار وبراءة من العذاب أو كما قال عليه السلام نبیاں دے سردار ارشاد فرماندے نے لوگو صلاۃ من صلی فی مسجدی 40 صلاۃ جس بندے نے میری مسجد نبوی دے اندر 40 نمازاں پڑھیاں اچھی بولنا ہے کنیاں نمازاں 40 نمازاں جس بندے نے پڑھیاں لا تفوتہ صلاۃ ایک بھی نماز انہیں چھوڑی نہ فوت نہ کی تھی قضا نہ کی تھی 40 نمازاں ساریاں نمازاں مسلسل پڑھ رہیاں سرکار فرما دے پھر ضمانت میں دینا وا کتبت لہو براءۃ من النفاق او دے واسطے نفاق تو آزادی لکھ دیتی جائے گی وکتبت لہ براءۃ من النار او دے واسطے جہنم تو آزادی نار جہنم تو آزادی لکھ دیتی گئی ہے وکتبت لہ
براءۃ من العذاب، فرمایا او دے واسطے عذاب تو رہائی لکھ دیتی گئی ہے۔ حضرات عذاب تے نار دا مراد تے ایک ہی ہے، لیکن حضرات ایتھے میں انج کہاں گا کہ صرف نارے جہنم نوں عذاب نہیں کہندے، سردی دا بھی عذاب ہے، برف دا بھی عذاب ہے، حضرات گرامی خون دے انجماد دا نام بھی عذاب ہے کہ جہنم دے اندر صرف آگ دا عذاب نہیں ہونا، سردی دا بھی عذاب ہونا ہے۔ سرکار نے اسے واسطے وضاحت کر دیتی، فرمایا جڑا بندہ میری مسجد دے اندر 40 نمازاں مسلسل ایمان دی حالت وچ پڑھ لوے گا، میں ضمانت دینا وا نہ اونوں سردی دا عذاب ہوے گا نہ گرمی دا عذاب ہو۔ حضرات گرامی اے برکتاں بہاراں مدینہ شریف وچ جاواں گے تے نصیب ہون گیاں، تائیں تے پھر مولانا حسن رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا ہے نا عجب رنگ پیدے ہیں بہار مدینہ، عجب رنگ پیدے ہیں نا، عجب رنگ پیدے ہیں، عجب رنگ پہ ہے بہار مدینہ، کہ سب جنتیں ہیں نثار مدینہ، مدینہ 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 مدینہ۔ بڑی مہربانی ایک باری پھر سارے نے کہنے مدینہ مدینہ مدینہ، ملائک لگاتے ہیں آنکھوں میں اپنی، شب و روز خاک مزار مدینہ، شب و روز خاک مزار۔ علامہ بریلوی نے گل کولو نہیں لکھی، نبیاں دے تاجدار دا پیارا غلام حضرت کعب الاحبار دا اسٹیٹمنٹ موجود ہے، مشکات اور سنن دارمی دے اندر اے روایت موجود ہے۔ حضرت کعب الاحبار کہندے نے لوگو سرکار دو عالم علیہ السلام دے مزار پر نور دے اتے 70,000 فرشتے صبح آؤندے نے، 70,000 فرشتے شامی آؤندے نے، کہ جیڑا فرشتہ ایک بار یا کے مصطفیٰ دے در تے حاضر ہو کے چلا جانا ہے، قیامت تک پھر دوبارہ وہ دی واری نہیں جائے، قیامت تک وہ دی واری دوبارہ نہیں جے ہونی۔ فرشتے آکے کر دے کی نہیں یجلبون بی اجنحتہم، اپنے پرانو مصطفیٰ دی قبر پر نور دے اتے ٹچ کر دینے، مس کر دینے، نلے یسلون علیہ، سرکار دے درود بڑھ دے، ملائک لگاتے ہیں آنکھوں میں اپنی، شب و روز خاک مزار مدینہ، مدینہ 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 مدینہ۔ اور پڑھے لکھے دوستان دی توجہ چاہوں گا، پڑھے لکھے دوستان دی کہ رگے گل کی جب نازکی دیکھتا ہوں، رگے گل کی جب نازکی دیکھتا ہوں، مجھے یاد آتے ہیں خار مدینہ، مدینہ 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 مدینہ۔ حضرات گرامی آؤ حدیث پاک جتوں چھوڑی سی اتوں ہی میں شروع کرن لگا ماں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم پھال ہاتھی چلے کے تے دعا منگ دے، مولا ساڑے شہر دے پھلائیں سا اور مدد برکتاں دا نزول فرما۔ ان توجہ ہے سب دی
عرض کردے نے اللہم ان ابراہیم خلیلکا و نبیکا، اے اللہ حضرت ابراہیم پیغمبر علیہ السلام تیرے نبی بھی نے تیرے خلیل بھی نے۔ بہت بڑا نقطہ ہے سرکار دی اس گل وچ، سنیو مولا ابراہیم تیرے خلیل بھی نے تیرے نبی بھی نے، انا عبدکا میں تیرا بندہ ہاں۔ جڑے سمجھ گئے ہو بول دے ہو۔ اسی 4 کتاباں پڑھ کے کہنے ہیں ساڑھے تو اتے کوئی نہیں، ساڑھے کول تھوڑی جی دولت آن دی اپنی اوقات بھول جانے ہیں، ساڑھے تو اچھا کوئی ہو ہی نہیں سکتا۔ حضرات ویکھو سرکار دا طریقہ، عاجزی ویکھو، ہیں نبیاں دے سردار، پر جناب ابراہیم واسطے کہندے نے مولا او تیرا خلیل بھی ہے نبی بھی ہے، جدوں اپنی باری آندی ہے مولا میں تیرا بندہ ہاں، مولا میں تیرا بندہ ہاں، با نبی جو کا میں بھی تیرا نبی ہاں۔ مولا انہو دعا لمکہ، حضرت ابراہیم علیہ السلام نے مکے واسطے دعا منگی سی نا، ان ادعوک للمدینہ میں مدینے واسطے تیرے کولوں دعا منگنا نالے مولا بمثلی ما دعاک لمکہ، جتنی دعا حضرت ابراہیم نے مکے واسطے منگی سی نا میں اتنی دعا مدینے واسطے منگنا وا۔ ہن جملے تے غور کریں، بمثلی ہی معہ، نالے اتنی ہی اور دعا میں مدینے واسطے سیپریٹ علیحدہ منگنا وا۔ مطلب کہ مولا تو جتنی برکتاں حضرت ابراہیم دے کہن تے مکے نو عطا کیتیاں نے نا، اپنے کالیاں کالیاں زلفاں والے اپنے محبوب دی دعا نو قبول کر کے اونا برکتاں نالوں دگنیاں تے ڈبل برکتاں میرے مدینے نو عطا کر۔ ثم قال يدعو اصغر ولید لہ فیعطیہ ذالک الثمر، پھر ایک ننے بچے نو مدینے دے چھوٹے ایک کسے دے بیٹے نو بلایا جاندہ اور انہوں سرکار او پھل عنایت فرما دیندے۔ حضرات علی وقار اس حدیث پاک تو کی پتہ چلیا کہ نبیاں دے سردار مدینہ شریف واسطے دعا منگ دینے، تے دعا اپنے پیاریاں واسطے منگی جاندی ہے۔ بولو دعا اپنے پیاریاں واسطے منگی جاندی ہے۔ حضرات مدینہ شریف نل سرکار دا ایک اور پیار دا منظر میں چشم تصور نل وکھانا چاہنا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اکثر جدو سفر تے جاندے نا، واپسی آندے تے احد پہاڑ دے قریب پہنچ دے تے سرکار کچھ دیر رک جاندے، اور متفق علیہ روایت ہے سرکار نے فرمایا ہذا جبل احد یحبنا ونحبہ، لوگو اے احد پہاڑ معمولی پہاڑ نہیں جے، اسی یہ دے نال پیار کرنے ہیں اے ساڈے نال پیار کر دے، بلکہ حضرات گرامی سرکار دا مدینہ شریف نال پیار تک نظر اے جڑی حدیث مبارکہ پڑھ کے سنان لگا مشکات المصابیح دے اندر موجود ہے، دیگر بہت ساریاں کتاباں دے اندر موجود ہے۔ عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال کان النبی صلی اللہ علیہ وسلم اذا قدم من سفر فنظر الى جدرات المدینہ اوضع راحلته وان كان على دابة حركها من حبها او كما نبیاں دے سردار جدو سفر تے جاندے سفر تو واپسی جدو سرکار مدینہ شریف دے قریب پہنچ دے، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ ارشاد فرما دینے نظر الى جدرات المدینہ، جدو مدینہ شریف دے درو دیوار ہوتے مدینہ شریف دے مکانات دے دیوار ہوتے نبیاں دے تاجدار دی نظر پہندے، سرکار اپنی سواری دیاں واگا کھچ کے ایڑی لا دے دے تاکہ مدینے وچ جلدی جلدی پہنچ جاواں۔
اے بے قراریاں بے تابیاں امتیاں نو اپنے نبی کولوں ہی تے ملیاں نے اس واسطے حضرات جڑا بندہ مدینہ شریف وچ جاندا ہے اوتھے دا ہی ہو کے رہ جاندا ہے او دا دل ہی نہیں کردا واپس آن لو کہ جے میرے ورگا کوئی غم نصیب واپس آ جاوے پھر اداس پھردا ہے او دا دل ہی نہیں لگدا ایتھے پھر اونوں جے کوئی پوچھے ہویا کی ہے تے او دے ہونٹاں تے اے نغمہ ہوندا ہے پھولوں کی بہاریں بھول گئے کیسے ہیں ستارے بھول گئے پھولوں کی بہاریں بھول گئے کیسے ہیں ستارے کہ پھولوں کی بہاریں بھول گئے کیسے ہیں ستارے بھول گئے جس دن سے مدینہ دیکھ لیا ہم سارے نظارے مٹے رنج و غم آزما کر تو دیکھو ذرا ان کی محفل سجا کر تو دیکھو یہ کیوں کہتے ہیں ہم مدینہ مدینہ کبھی تم مدینے میں جا کر تو دیکھو جس دن سے مدینہ دیکھ لیا ہم سارے نظارے اور زخم گئے تھے دکھانے ان کو حال دل سنانے ان کو پر یاد رہے نہ درد وہاں دردوں کے مارے بھول گئے جس دن سے مدینہ دیکھ لیا ہم سارے حضرات گرامی میں عرض پیا کرنا وا کہ مدینہ شریف نالے جڑا پیار ہے نا یہ سانو ساڈے آقا کولوں ملیا ہے اور حضرات جڑا بندہ مدینہ شریف وچ جاوے کہ مدینہ شریف پہنچن تو پہلے رستے جو وفات پا جائے میں انہیں دسن لگا او دا کی مقام ہے تے جڑا مدینہ وچ پہنچ جائے تے پھر اوتھے اللہ دا وعدہ آ جائے تے بندہ مدینہ شریف وچ وفات پا جائے او دی کی شان ہے اے جڑی گل پڑھن لگا تفسیر روح البیان وچ موجود ہے ویسے یہ جڑی قرآن پاک دی آیت میں دوران خطبہ پڑھی سی او دی میں تفسیر اور شان نزول عرض کرنا چاہنا وا دو شان نزول نے نمبر ایک تفسیر روح المعانی وچ موجود ہے حضرت جناب خالد بن حزام رضی اللہ تعالیٰ عنہ مدینہ شریف کا سفر کر رہے نے رستے وچ آپ نو سپ نے کٹ لیا تے آپ کا انتقال ہو گیا چنانچہ قرآن پاک دی اے آیت نازل ہوئی لیکن حضرات تفسیر روح البیان اندر اور دیگر کتب سیر اندر اے بھی روایت شان نزول دی صورت وچ ملدی ہے کہ سرکار دا ایک بوڑھا صحابی ہے جدا نام جندہ بن سمورا دمورا یا دمیرا جندہ حضرت جندہ بوڑھے صحابی نے تے مکے وچ موجود نے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ شریف سے دھار گئے نے اپنے صحابہ نو لے گئے نے حضرت جندہ بن دمورا یا جندہ بن دمیرا آپ ڈاڈے بیمار آپ دے تیاں پتر اکٹھے ہو گئے عرض کیتا بابا جی اساں دیکھ رہے ہیں دن بدن کمزور تو کمزور ہوندے چلے جا رہے ہو ہڈیاں ماس چھڈی جا رہی ہیں نہ کچھ کھاندے ہو نہ کچھ پیندے ہو وجہ کی یہ سانو دسو اسی اچھا طبیب بلاواں گے حکیم بلاواں گے وید بلاواں گے ڈاکٹر بلاواں گے حضرت جندہ نے اکھ چکی رو کے کہندے نے تیو پترو تسی نہیں جان دے جڑا مرض مینوں لگا ہے نا اس بیماری دا علاج نہ کسی ڈاکٹر کو لے نہ طبیب کو لے بس اللہ دے حبیب کو
اس بیماری دا علاج فقط اللہ دے حبیب کولے کہ مینوں بچدا ویکھنا چاہندے جے خوش ویکھنا چاہندے جے آخری عمرے پترو پھر انج کرو مینوں اونٹنی تے بٹھا دیو پالان رکھ کے مینوں کس کے اتے بن دیو مدینہ شریف ول اونٹنی مائل با سفر تے گامزن کر دیو میں ڈگدا ٹہندا مدینے محبوب کبریا دے قدماں وچ پہنچ جاواں گا میری زندگی دا مول پہ جائے گا مینوں مدینہ شریف ول مائل با سفر کر دے وہ پتر بھی چنگے تن حضرات انہاں نے باپ نو بن دیتا اونٹنی دے اوتے تے مدینہ شریف ول اونٹنی نو گامزن کر دیتا حضرات گرامی 6 میل دا سفر جے طے ہویا مقام تنعیم جتھے اہالیاں نے مکہ آ کے احرام بندے نے حضرات گرامی مقام تنعیم پہلی منزل تے حضرت جندہ صحابی پہنچے وعدہ اجل آ گیا کیونکہ ان اجل اللہ اذا جاء لا یؤخر جدو اللہ دا وعدہ آ جائے تاخیر ہوندی مؤخر نہیں ہوندہ اللہ دا وعدہ اگے پیچھے نہیں ہوندہ اللہ دا وعدہ آ گیا حضرت جناب اسرائیل پیغام خدا لے کے آ گئے حضرت جندہ بن دمرہ نے کی کیتا زمین تے ٹھہ گئے زمین تے ٹھہ کے اپنے کپاندے ہوئے تو میں ہاتھ چکے نیلے گگن والوے کے کہندے نے مولا اے میرا کھپا ہاتھ ہے اے میرا ہاتھ ہے اے سچا ہاتھ میرے نبی محمد دا ہاتھ دے وچ ہاتھ دے کے کہندے نے مولا میں تیرے دے تیری رضا دی خاطر میں تیرے حبیب دے ہاتھ تے بیعت ہجرت کرنا وا مولا میری ہجرت میں شرف قبولیت عطا فرما آپ کی جان نکل گئی انا للہ و انا الیہ راجعون ادھر مدینہ شریف وچ جو خبر پہنچی اور چچیرے بھائی تایا زاد بھائی مامو زاد بھائی خالہ زاد بھائی مدینہ شریف میں جننے بھی رشتہ دار پہنچے سن رو کے کہندے آقا اے کاش کدرے ساڈا بھرا مدینے وچ پہنچ جاندا پھر موت نو گلے لاندا کتنا مزہ آندا انہوں ہجرت دا ثواب مل جاندا ہجے سرکار نے کچھ نہیں کیا رب نے فرمایا جبریل جا میرے یار ول میرا قرآن جا میرے محبوب ول میرا قرآن لے جا چنانچہ اللہ دا قرآن اللہ دا فرشتہ جبریل امین لے کے آ گیا حضرات گرامی اللہ دا قرآن پڑھن لگا توجہ میں سننا 5واں پارہ سورۃ النساء آیت دا نمبر 100 وَمَن يُهَاجِرْ فِي سَبِيلِ اللَّهِ يَجِدْ فِي الْأَرْضِ مُرَاغَمًا كَثِيرًا وَسَعًا وَمَن يَخْرُجْ مِن بَيْتِهِ مُهَاجِرًا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله وكان الله غفورا رحيما عالی وقان حضرات اللہ دا قرآن آ گیا فرمایا اے میرے پیارے حبیب اعلان کر کے دس دے وہ بندہ جڑا اللہ رسول واسطے ہجرت دا ارادہ لے کے گھروں نکلیا فرمایا پھر اسی انہوں جزا دیواں گے انہوں زمین وچ کشائش تے وسعت دیواں گے ومن یخرج من بیتہ مہاجرا الی اللہ ورسولہ جڑا بندہ اللہ رسول واسطے ہجرت دا ارادہ لے کے اپنے گھروں باہر نکل آیا ثم یدرکہ الموت پھر موت نے عنوان لیا سادہ اعلان وے فقد وقع اجرہ علی اللہ سونے تیرے اس نوکر دا ثواب ساڈے ذمے میں سونے اعلان کر دے تیرے اس غلام دا ثواب اللہ دے ذمہ کرم تے وے اللہ بخششاں دین والا مغفرت کرن والا تے رحم فرمان والا ہے عالی وقار حضرات کی سمجھے ہو جڑا مدینہ شریف دے رستے وچ وفات پا گیا اللہ انہوں ہجرت دا ثواب دے گا تے جڑا بندہ مدینہ شریف دے اندر جا کے جدی ڈیتھ ہوئی او دے تے پھر مقامات ہی بڑے نرالے نے جامع ترمذی وچ حدیث موجود ہے ان عبد اللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم من استطاع ان يموت بالمدینہ فلیمت بها فإنی اشفع لمن يموت بها او كما قال علیہ السلام
حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من استطاع ان یموت بالمدینہ، جس بندے کو لینی طاقت و استطاعت ہے نا کہ وہ مدینے میں جا کے وفات پا سکتا ہے، توجہ ہے سارے دی، جڑ بندے کو اینی طاقت تے استطاعت ہے، اینی توفیق دیتی ہے خدا نے کہ مدینے وچ جا کے مر سکتا ہے، فلیمت بہا، سرکار فرماتے ہیں انہوں چاہیے پھر وہ مدینے وچ جا کے موت نو گلے لا لے، کیونکہ انی اشفع لمن یموت بہا، کیونکہ جڑا بندہ مدینہ شریف وچ ایمان دی صحت و عافیت و سلامتی دے نال انتقال کر گیا، میں ضمانت دینا قیامت دے دن او دی شفاعت دا ذمہ میں لے لواں گا۔ حضرات بلکہ ایک اور حدیث پاک سماعت فرمانا تے میں جلدی نال گفتگو نو اختتامی مرحلے وچ لے کے آواں، توجہ ہے سب دی حضرات، ایک مرتبہ مل کے بولیے سبحان اللہ۔ اے جڑی حدیث پاک پڑھ کے سنان لگا مشکات المصابیح اندر موجود ہے، اور بھی بہت ساریاں کتاباں وچ حدیث پاک موجود ہے جڑی پڑھ کے سنان لگا۔ حضرات گرامی، الرجل من آل الخطاب قال قال النبی صلی اللہ علیہ وسلم من زارنی متعمدا کان فی جواری یوم القیامہ ومن سکن المدینہ وصبر علی لأوائها وبلائها کنت له شفیعا وشہیدا یوم القیامہ ومن مات فی احد الحرمین بعثہ اللہ من الآمنین یوم القیامہ او کما قال علیہ الصلاة والسلام۔ جملے تے غور کرنا، سرکار ارشاد فرماندے نے من زارنی متعمدا، جیڑا بندہ میری زیارت دا ارادہ لے کے آیا، جنہیں میری زیارت دا ارادہ لے کے میرے وال سفر کیتا، کانا فی جواری یوم القیامہ، قیامت والے دن وہ بندہ میرا پڑوسی تے ہمسایا ہوئے گا، اچھی بول دیو یار۔ اگلا جملہ فرمایا ومن سکن المدینہ، جیڑا بندہ مدینہ شریف دے اندر رہندا ہے، وصبر علی بلائها ولأوائها، تے مدینہ شریف دے اندر آن والیاں مصیبتاں دا تے خراب حالات دا مقابلہ کردا ہے، کنت له شفیعا وشہیدا یوم القیامہ، قیامت دے دن او دا گواہ بھی میں ہوواں گا، او دا شفیع بھی میں ہوواں گا۔ ہن اگلا جملہ تڑکنا روک کے سنن والا جے، نبیاں دے شہنشاہ نے فرمایا ومن مات فی احد الحرمین، جڑا بندہ حرمین شریفین وچوں کسی ایک حرم دے اندر یعنی حرم مکہ اور حرم مدینہ وچوں کسی ایک حرم شریف دے اندر وفات پا گیا، بعثہ اللہ من الآمنین یوم القیامہ، قیامت دے دن اللہ انہوں امن والے لوکاں وچوں اٹھاوے گا۔ حضرات گرامی، جنہیں مدینے وچ آ کے صبر کیتا مدینے دیاں مصیبتاں تے آخری حدیث پڑھ کے تقریر نو مکان لگا وا، اے جڑی حدیث مبارکہ پڑھ کے سنان لگا، صحیح بخاری شریف اندر بھی موجود ہے، صحیح مسلم شریف اندر بھی موجود ہے، متفق علیہ روایت سننا۔ حضرات گرامی، مزے نال ہم کنار ہونا، موسم بھی ٹھنڈا ہو گیا ہے، ٹھنڈے موسم دیاں انہاں ٹھنڈیاں تے میٹھیاں کڑیاں دے اندر میں اپنی تقریر ایک سونے کلام تے مکانی ہے، مل کے میرا ساتھ دینا ہے۔ آؤ پہلے حدیث مبارکہ سماعت کرنا۔ عن جابر بن عبد اللہ رضی اللہ تعالی عنہ قال ان اعرابیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاصاب الاعرابی وقم بالمدینہ فأتى النبی صلی اللہ علیہ وسلم فقال یا محمد اقلنی بیعتی فأبى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثم فقال یا محمد صلی اللہ علیہ وسلم اقلنی بیعتی فأبى ثم جاءه فقال یا محمد اقلنی بیعتی فأبى فخرج الاعرابی فقال النبی صلی اللہ علیہ وسلم انما المدینة كالقیر تنفی خبثها وینسع طیبها۔
हुण जुमलियां ते गौर करना जरा। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दा प्यारा ते लाडला सहाबी हज़रत जाबिर बिन अब्दुल्ला इरशाद फरमांदे ने सरकार दी बारगाह च एक अरबी आया आके कहंदे हुजूर मैनू बैत लै लो मेरे कोलों मैनू अपना मुरीद ते अपना उम्मती ते गुलाम बना लो। नबियां दे सरदार ने इस्लाम दे कवानीन ते ओदी बैत लै लई सरकार दा गुलाम बन गया। फिर हज़रत गिरामी होया कि फअसाबल अहराबिया वाकुम बिल मदीना मदीना शरीफ दी आबो हवा ओदी तबीयत नाल मुवाफिकत नहीं सिखांदे। अराबी पेंडू बंदा पिंड चों आया सी देहाती इलाकियां चों आया सी बीमार हो गया हुजूर की बारगाह च हाजिर होया आके कहंदा या मुहम्मद अकीलनी बैअती मेरी बैत खत्म कर दियो मैं तुहाडा मुरीद ते उम्मती नहीं मैं वापस जाना चाहना। फअबा रसूलुल्लाह सरकार ने मुंह फेर लिया इनकार किया। दोबारा आया आके कहंदा मेरी बैत फसख कर दियो सरकार ने फिर इनकार किया। तीसरी मरतबा फिर आया आके कहंदा मेरी बैत तोड़ दियो मैं जाना चाहना वा सरकार ने फिर इनकार किया। फखरजल अहराबी जो दसन पुछन तो बगैर नाराज होकर चला गया। नबियां के सरदार ने फरमाया लोगो इस अराबी दी जान ते गल याद रखना इन्नमल मदीना तो कल कीरी फरमाया मेरा मदीना पट्टी दी मानन जे तनफी कबसहा व जमसा उतजबहा ओए खोटे खोटे नु पासे कर देंदा है खरियां नु मजीद खड़ा कर खोटियां नु पासे कर देंदा है। खोट जिवें पट्टी खोट खोट अलहदा कर देंदी है जिवें जिवें मिलावट मिलावट पट्टी पासे कर देंदी है खालिस खालिस चीज नु पासे कर देंदी है। मदीना शरीफ पट्टी दी पीर दी मानंद ने हज़रात गिरामी हुण तवज्जो नाल सुनना मैं हदीस नु खत्म करके ते तकरीर नु मुकान लगा शेरां ते हज़रात गिरामी मेरे ते तुहाडे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान दा मतलब ये नहीं कि बुरा बंदा मदीने विच जावे ते मदीना उन्हें कबूल नहीं करता गुनाहगार बंदा मदीने विच जावे ते मदीना उन्हें कबूल नहीं करता नहीं बल्कि मतलब है खतमल्लाहु अला कुलूबिहिम व अला समइहिम व अला अबसारिहिम व अला अबसारिहिम गिशावा ओए जिन्नां दियां अखां ते मोहरां अखां ते पर्दा कन्नां ते मोहरां जुबानां ते मोहरां उन्हां नूं मदीना तौफीक हिदायत देण अंदर जरिया नहीं बनता बल्कि मदीना गुनाहगारां दे गुनाहां नूं छांट के निखार देंदा है। फिर क्यों न कहिए वो ही भरते हैं झोलियां सबके वो समझते हैं बोलियां। मैं कल शाहकोट तकरीर करने वास्ते गया तकरीर तो बाद एक बंदा छोटे जे कद दा अल्लाह ताला खुश रखे उन्होंने गल बड़ी चंगी करके गया मैनू कहंदे शाह जी तुसीं तकरीर पे करदे सो ते मेरा खून बड़ा जोश पे मारदा सी ये बंदियां ने जिहड़े नारे लाए ने कादे नारे ने ये उहदे लफ्ज़ ये कादे नारे ने ये इन्हां ने नारियां लाइयां ने कहंदा मैं लांदा नारा ते तुसीं वेखदे मैं फिर मुस्कुरा के गया मैं कहा भाई तू नारा लाया क्यों नहीं कहण लगा जी मैनू शर्म बड़ी आउंदी है ते मैं फिर दिल च रस्ते च आउंदियां गड्डी च सोचदा रहा यार के बंदे ते मेरे भी बड़े जोशीले ने लेकिन शायद इन्हां नूं भी शर्म आउंदी है। नारा तो चलो अब्दुल रहमान फरीदी साहब ने जिम्मे ले लिया ते तुसां भी जुबान पुटिया करो यार सिर्फ मैं ही सरकार दा नमक हलाल उम्मती नहीं हुजूर दा नमक तुसीं भी खांदे हो तुहाडे घर च जिहड़ा राशन है ये हुजूर दा दित्ता होया है तुहाडे घर च जिहड़ा दाना पानी है हुजूर दी बारगाह चों मिलिया होया है। मिल के कह दियो वो ही भरते हैं झोलियां सबके वो समझते हैं बोलियां। जदों तक सारिया ने नहीं पढ़ना मैं भी तकरीर नहीं मुकानी मेरी भी सिख जे वो ही भरते हैं झोलियां सबके वो समझते वो ही भरते हैं झोलियां सबकी वो समझते हैं गोलियां सबकी। वो तू कोशिश कर तू रुकना है तू मूड विच बहना है तू अपने आप विच रहना है मैं तेनू बुलाना ही। वो ही भरते हैं झोलियां सबकी वो समझते हैं गोलियां
سب کے آؤ بازار مصطفیٰ کو چلے کھوٹے سکے وہیں پہ چلتے ہیں آپ چوکے کیا بھی ہو آؤ بازار مصطفیٰ کو چلے کھوٹے ڈبل آواز منو چاہیے آؤ بازار مصطفیٰ کو چلے کھوٹے اور اپنی اوقات صرف اتنی ہے کچھ نہیں بات صرف اتنی ہے اپنی اوقات میری اوقات اپنی اوقات صرف اتنی ہے اور کچھ نہیں بات صرف اتنی ہے کل بھی ٹکڑوں پہ ان کے پلتے